السلام علیکم، میں مستری محمد گلنواز کو کرتے تو دیکھتے پہ میرا یوٹیوب چینل سادقابadi مستری جی ناظرین آج اصل تو دکھیں پہ مینار دے سیڑھی والے مینار دا اساں فرمائیں دی سیٹنگ کیتی ہے نواں ڈیزائن ایجاد کرنے پیسے وال تو آپ اساں جڑا نہ دکھیں دے سے کہ ایسا کیویں فٹ کریں تو پہلے سارے چینل کو سبسکرائب کر گن سو ایڈے گنو کہ اساں فرمے ہوتے چائے سے اے فرما اساں ان وچ رکھے سے یہ تھا پمسن اے جاتے وال انشاءاللہ تو کو جن بانوے سے وال تو دکھے سو دیکھ دے پیو سو آپ یہ دے فرمائے تھے وچ رکھاں یہ اے پیچھے فرمائے پیچھے اساں جے کو اپڈیٹ دیندے ہم دے سے میں دیندے ہم سو اے سائیڈ ہی گھومے سی اے میں ہاں اے تھی پا اے تھام سے اے والا ڈیزائن بنوے سے جاتے تے انشاءاللہ تمہارے نال ہر گال شیئر کریں دے ہم دے سے جی میں سارے چینل دے تساں لکھ دے رہے ہیں سارا مسجد دے متعلق جتنے بھی مسجد نے مینار کام میں نے دیکھو اساں ان وچ فرما فٹ کر دیتے سے ایویں ہی تپم سے سارے پا گن سو جرا میں کھلے سو ان والا یہ فرمے گاڈ گن سو یہ والا ایک ڈاٹھ نما بنوے سی وال انشاءاللہ جڑا ہے تو کوئی دکھے سو انشاءاللہ بڑا خوبصورت بنوے سے ہی وارو اے جے کام دیکھن واسطے یا ان دے نال دا کوئی کام کراون واسطے یہ ساری ٹیم لگی پئی ہے ماشاءاللہ تعالی دیکھ دے پیو سو مال بجری دا تیار کر جمع کر کے دے سے اے اساں دے وچ فرمے پندے ہا وچ پاؤ تے تماں کو نال دے نال اپڈیٹ دیندے ہم دے سے تے انشاءاللہ ہر گال تو او بابا سا اندر اوپا اے تماں کو جی نظر دا ہم دے دیکھ دے ہم دے ایویں ہر ویڈیو وچ ہر تواڈے نال ہر کام شیئر کریں دیکھنے سے الحمدللہ تے تساں دے گنو مستری ساڈا جڑا کام تے نہ پہ تے وہی پہ نہ کھڑے ایویں ہی تے نال سے سارے چینل کو سبسکرائب کر گنو بیل آئکن دا بٹن ضرور دبا گنو تاکہ نویں آنے والی ویڈیو سارے کو مل ونے والسلام.